جیڑا مالی باغ دے وچ کھڑا رہے، جیڑا زمیندار کھیتی دے وچ کھڑا رہے، سبحان اللہ، وہ تا نہیں نہ اجڑن دیندا، بے شک تے وہ تے آپ دی سلطنت دے وچ رہندے نے، وہ تا آپ دی سلطنت دے وچ رہندے نے۔ تے دوستو صاحب دا ارشاد بھی آج بڑی سمجھ آ رہا مینوں، آپ فرمایا فقر دیاں بڑیاں تعریفاں کیتیاں گئیاں نے، فقر کی ہوندا ہے؟ تے فقیر دے نزدیک فقر پیر تے مرید دی کشتی ہے، جنی دیر پیر دے مرید تھلے رہندا ہے اودے وچ فقر رہندا ہے، تے جنہ مریداں وچ پیر رہندا ہے انہاں وچ فقر رہندا ہے، جنہ مریداں دے وچ پیر رہندا ہے انہاں وچ فقر رہندا ہے، تے جنہ وچ شیطان رہندا اودے فقر نہیں رہندا، جنہ دے وچ پیر رہندا ہے، جنہ دے وچ پیر رہندا ہے، اللہ اللہ صاحب پچھلی دفعہ تشریف لیا ہن تک میں ڈائری لکھتا رہنا، بے شک بے شک میں کل پرسوں سنبھالنا سا پیا صاحب پچھلی دفعہ تشریف لگائے نے تے ہن تک 103 سنگی اور مل رہے ہیں، سبحان اللہ، 103 سنگی، اور 100 سنگی جدو ویکھن گے نا تا او گرانٹ بتا دیں گے، سبحان اللہ، بے شک ٹھیک ہے، آلے نا رزق نہیں دینا، بے شک بے شک وہ گرانٹ بتا دیں گے، کام سوکھا ہو جائے گا، پہلا سولر لگتے ہیں، پھر کارپٹ بن جاتی، سڑک بن جاتی ہے، پھر کارپٹ بن جاتی ہے، بے شک بے شک پھر فرق سوکھا ہو جاتا ہے نا کام، بے شک انشاءاللہ وہ گرانٹ بتا جان گے، سبحان اللہ، پھر زندگی انشاءاللہ سعودت سے ہو جان گے، سبحان اللہ، ہمت کرو، سبحان اللہ، سبحان اللہ، چار